انہاں دی تشریف آوری نو اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میں بلا تاخیر بڑے سامنے دعوت خطاب دینا شیر اسلام، مبلغ اسلام، خطیب پاکستان حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب، حافظ صاحب دی آمد تو پہلے ذرا اپنی موجودگی دا ثبوت دیو۔ نعرہ تکبیر، سجاہت کھڑا کر کے نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ شان مصطفیٰ، مقام مصطفیٰ، عظمت صحابہ، شان صدیق اکبر، شان فاروق اعظم، شان عثمان غنی، شان حیدر کرار، شان اہل بیت حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا۔ من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم وقال النبي صلى الله عليه وسلم من سب اصحابی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین وقال النبی صلی اللہ علیہ وسلم اذا رأیتم الذین یسبون اصحابی فَقُولُوا لَعْنَةُ اللَّهِ عَلَىٰ شَرِّكُمْ جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جگ نو پھول پھلا بیٹھے چھری پھیر محبتاں ساریاں تے ہو کملی والے تو فیدا بیٹھے روم چین فارس سب چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے پسروری انہا ہور کی لینا خدا کو لو جڑے لب حبیب خدا بیٹھے سامعین محترم ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیا تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جنی ذات صفات کمالات کے اندر کوئی شریک نہیں ازل تو کلے ابد تک کلہ رہے گا قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء خاتم الانبیاء صدر العلا شمس الزہا مصدر بحر و وفا سر چشمہ صبر و رضا منبع رشد و ہدا والی بتہا جناب محمد الرسول اللہ گوڑے چھڑ کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واس میرے ذمہ مضمون لگایا گیا ہے مقام صحابہ عظمت صحابہ احترام صحابہ
توقیر صحابہ میں انشاءاللہ تعالی نبی دے حبداراں دی حبداری بیان کراں گا، آقا دے دلداراں دی دلداری بیان کراں گا، نبی دے سنگیاں دی سنگت بیان کراں گا، آقا دے یاراں دی یاری بیان کراں گا، نبی دے رفیقاں دی رفاقت بیان کراں گا، نبی دے جانبازاں دی جانبازی بیان کراں گا، نبی دے شہبازاں دی شہبازی بیان کراں گا، رضوان اللہ علیہم اجمعین۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ یہ تحت ایک حضرت عبداللہ بن مسعود دا قول بھی ہے کہ اللہ نے کائنات دے سارے دلاں چانک کے ویکھیا تے اللہ آندے نے میں سب تو زیادہ تقوی والے دل اگر پائے نے تو نبی دے یاران دے پائے نے۔ کائنات دے اندر سب تو اعلیٰ سب تو بالا اگر دل پائے نے ایمان دے معاملے دے اندر تے وہ نبی دے صحابہ نو پائے۔ امتحان اللہ میں امتحان لیا نبی دے یاران دا، ہون جنہ دا امتحان لیا اللہ وہ کسے مدرسے جو بھی پڑھے سن کے نہیں، پھر اونا دا نصاب کیے معلم تے مدرس کون ہے، پھر اللہ وہ فیل ہوئے کہ پاس ہوئے۔ بڑی ہی توجہ دے نال میری گفتگو نو سماعت فرمانا ہے۔ صحابی انہوں کیا جاندہ ہے جنہیں ایمان دی حالت آقا دے چہرہ پر انوار نو دیکھیا ہوئے اور پھر ایمان دی حالت ہی دنیا تو چلا جائے انہوں صحابی کہیں دے۔ ہن پیغمبر دے چہرے نو ایک نظر ویکھنا ایک کتنا اونچا اور سچا عمل ہے۔ سنن نبی داؤد دی روایت کوفے دی مسجد حضرت مغیرہ بن شعبہ اور حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہما دوویں صحابی بیٹھے نے۔ سعید بن زید ہو نے جنہ دا عشرہ مبشرہ دے اندر 10واں نمبر ہے، جنہ دے نام لے لے کے آقا نے کیا سی ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ، طلحہ فی الجنہ، سعد فی الجنہ، سعید فی الجنہ، زبیر فی الجنہ، عبد الرحمن ابن عوف فی الجنہ۔ یہ سارے دے نام لے کے آقا نے جنت دے ٹکٹ دے۔ ہن جنہاں نو زبان نبوت جو جنت دے ٹکٹ ملے نے انہاں دے بارے چ اج دا کوئی بکواس کرے کالی زبان والا تے انہاں دی شان چ کوئی فرق نہیں آ سکتا۔ کوئی بندہ چند تے تھک دے کہ میں چند تے تھکنا ہے، وہ تھکو دے منہ تے واپس آ بھی پہ۔ ایک کوفی آیا جدا نام قیس بن علقمہ، انہیں آن کے نا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کوفے دی مسجد سے گالیاں دینیاں شروع کر دیتی۔ یہ صرف ابو بکر نو ہی گالاں نہیں پہندیاں یا عمر نو ہی نہیں پہندیاں یا عثمان رضوان اللہ علیہم اجمعین انہاں نو ہی پہندیاں نے، نہیں علی نو بھی گالاں کڈن والے کڈ دے رہے۔ آقا نے فرمایا سی علی تیری وجہ تو 2 گروہ جہنم دا بالن بنن گے، ایک رافضی ایک خارجی۔ خارجیہ نے حد تو زیادہ علی نہ بغض رکھے ہے تے رافضیہ نے حد تو زیادہ محبت دے اندر غلوب کیتا ہے کہ علی نو چک کے خدا دی سیٹ تے بٹھا دیتا ہے۔ جس طرح یہودیاں نے حضرت عیسیٰ دے نال حد تو زیادہ بغض رکھے ہے تے عیسائیاں نے حد تو زیادہ پیار کیتا ہے۔
حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سعید بن زید کہندے نے اینو خارجی نو اور ظالمہ علی نو گالاں کڈنا نبی دے ادنا جے صحابی دی عظمت مان نہیں ہے تے پھر علی وہ کہن لگا ادنا جے صحابی دی عظمت کنی ہے؟ فرمایا سن اے حدیث میں اپنے کنا دے نال پیغمبر کو سنی ہے، جیڑی میں تینوں سنان لگا نا سعید بن زید آندے نے اپنے کنا نہ حدیث سنی۔ آپ نے فرمایا سی ایک بندے نو عمر نو مل جائے، حضرت نوح علیہ السلام دی عمر سی 1750 سال، سکہ سکے مند روایت 1400 بھی لکھیا ہے 1850 بھی لکھیا ہے۔ وہ عمر نو دے برابر نیک اعمال کرے، او دے نیک عمل ایک پلڑے تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے۔ نعرہ تکبیر، شان صحابہ، شان صحابہ، ایک پلڑے دے اندر، یعنی عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی۔ اس واسطے ہی امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ نے کسے پوچھا سی کہ عمر بن عبدالعزیز افضل ہے یا امیر معاویہ افضل ہے رضی اللہ تعالی؟ فرمان لگے ایک امتی دا مقابلہ نبی دے صحابی نہ کر رہے ہیں، ہزاراں بھی عمر بن عبدالعزیز ہوئے امیر معاویہ دا مقابلہ نہیں کر سکتا، کیونکہ امیر معاویہ نے نمازہ نبی دے پیچھے پڑھیاں نے، پھر آقا نے سمی اللہ لمن حمیدہ کیا دے پیچھے امیر معاویہ ربنا ولک الحمد بھی کہندا رہے۔ امام ابن قدامہ نو پوچھیا امیر معاویہ افضل ہے عمر بن عبدالعزیز افضل ہے؟ فرمان لگے امیر معاویہ دے گھوڑیاں دے پیراں دے وچوں جڑی دھوڑ اٹھدی ہے نا اس دھوڑ دا مقابلہ بھی عمر بن عبدالعزیز نہیں کر سکتا۔ اور آج لوگ یزید دے حضرت حسین دا مقابلہ کران، بھئی یزید تابعی ہے، عام امتی ہے، حسین نبی دا نواس ہے، ہزاراں یزید ہون میں حسین دیاں جتیاں تو قربان کر دیا حق پھر بھی ادا نہیں ہو۔ وہ ایک علیحدہ بات ہے یزید برا سی چنگا سی، میں وہ دے بارے چ گل نہیں کرتا، لیکن ایہی توہین ہے پیغمبر دے صحابی دی آقا دے نواسے دی جڑا نبی دی گوچ پڑیا ہے، پیغمبر دے کنڈیاں تے کھیڑدا رہیا ہے، جدوں انہوں پیاس لگدی سی آقا او دے منہ چ اپنی زبان نبوت پا دیندے سن۔ میں قربان جاواں جنوں نبی نے نبی دی داڑھی نہ کھیڑدا رہیا ہے، آقا دی گوچ لیڑدا رہیا ہے، پیغمبر علیہ السلام اپنا لعاب دہن حسین دے منہ چ پاندے سن۔ بلکہ میں ایک روایت پڑھنا سا پیا، ایک دن اماں جی عائشہ صدیقہ نے حسین نو پڑھیا ہے تے حسن نو نبی علیہ السلام نے پڑھیا ہے تے حضرت حسن نو آقا فرماندے نے حسین نو پڑھ بھائی کشتی کر، تے اماں عائشہ فرماندیاں نے حسن نو ہی کہی جاندے او حسین نو کیوں نہیں کہی دے؟ فرمایا عائشہ ادھر جبریل کھڑا ہے، جبریل حسین نو کہہ رہا میں حسن نو کہہ رہا، اور میں اودے ہی پڑھ رہا سا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے جڑے بدری صحابی سن انہاں دا 5000 درہم وظیفہ مقرر کیتا تے سکا بیٹا عبداللہ بن عمر کہن لگا ابا جی اسی بھی تواڈے بیٹے ہاں تے حضرت حسین تے حسن دا وظیفہ بدریاں دے برابر تساں مقرر کیتا ہے، او تے بدر چ نہیں گئے تے اہی تواڈے بیٹے آ سانو تھوڑا وظیفہ دیندے ہو، ساڈا بھی حسن حسین دے برابر وظیفہ کرو۔ حضرت عمر آندے نے بیٹے حسین دے باپ جیا باپ وکھا دے، حسین دی ماں جی ماں وکھا دے، حسین دے نانے جیا نانا وکھا دے، میں تیرا وظیفہ بھی او دے برابر کر دے۔ میرے بھائی
پیغمبر دے صحابی دی عظمت مسلم ہے جدے بارے آقا نے فرمایا لا تمس النار مسلما رعانی او رعا من رعانی، لوگو اس بندے نو جہنم دی اگ نہیں چھوئے گی جن نے ایمان دی حالت مینوں ویکھیا ہے، اور اگ لگنا تے دور دی گل ہے، چھوئے گی بھی نہیں۔ پھر ایتھے ہی بس نہیں، جن نے میرے ابو بکر نو ویکھیا ہے انہوں بھی جہنم دی اگ نہیں چھوئے گی، جن نے میرے عمر نو ویکھیا ہے، عثمان علی نو ویکھیا ہے، طلحہ زبیر سعد سعید نو ویکھیا ہے، میرے بلال نو ویکھیا ہے، ادنا جے صحابی نو دیکھیا ہے۔ سلسلہ سیادی حدیث نوٹ کیجئے، توبا لمن رعانی، توبا لمن رعانی، خوشخبری دے دیو جن نے منو ایمان دی حالت ویکھیا، توبا او رعا من رعانی، انہوں بھی خوشخبری دے دیو جن نے میرے ویکھن والے نو ویکھیا ہے۔ جدو تھوڑی میری باری آئی نا، آقا فرماندے نے جن نے منو بغیر ویکھن تو میرے تے ایمان لے آندا ہے، انہوں جنت دی 7 دفعہ خوشخبری دے دے۔ کنی دفعہ؟ 7 دفعہ۔ اور صحابہ دے بارے آقا نے فرمایا سی فابی بغضی ابغضہم، جن نے صحابہ نہ بغض رکھیا انہیں میرے نہ بغض رکھیا، جن نے صحابہ نہ محبت کی تھی انہیں میرے نہ محبت کی تھی، جن نے میرے صحابہ نو تکلیف دیتی انہیں منو تکلیف دیتی۔ لوگو آقا اکثر فرما دے جدو صحابی کے دی شکایت لے کے کہنے ہونا نا، فرمایا منو میرے صحابہ دے بارے چ شکایتہ نہ کریا کرو، محمد چاہندہ ہے جدو گھر دی 4 دیواری چو باہر نکلے صحابہ دے بارے چ نبی دا سینہ صاف ہوئے، نبی دا سینہ صاف ہوئے۔ اور من سبا صحابی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین، فرمایا جن نے صحابی نو گالی کڈی او تے اللہ دی لعنت، فرشتیاں دی لعنت، پوری کائنات دی لعنت۔ او صحابہ انہاں دا مدرسہ کیڑا ہے؟ فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین، اونا دا مدرسہ بیت اللہ، کیڑا مدرسہ ہے؟ اللہ تھانو سارے انو اتھے لے جائے، او مدرسہ بیت اللہ۔ بابا جی آندے نے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے، کالا عمل نامہ ہی جوانال دو لین دے، تیرا بوا چھڈ جاواں کتھے میرے مالکا، تیرے بنا کون میرے سچے خالقا، ہنجو لڑی سمسام نو پرو لین دے، اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے۔ اے منیے میں تیرے بوئے چ پھبدا نہیں، جیڑا سجدہ تینوں لائے کہ او سجدہ نہیں، پر ملتزم لاگے ذرا کو کھلو لین دے، اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے۔ دل کر دے تیرے بوئے دی دہلیز چملا، حجر اسود سنے ایک ایک چیز چملا، منو چڑکی نہ مودہ صدا ہو لین دے، اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے۔ بیت اللہ دا حج کیتا آخری، بیت اللہ چو نکلن لگے وے، جسم بڑھا ہو گیا ہے، بیت اللہ تے نظر پہنی ہے، آندے نے کعبۃ اللہ بڑھا جسم ہویا کمایا نہیں جانا، چھیندا دل میں تھو منایا نہیں جانا، جہازاں دا خرچہ اٹھایا نہیں جانا، پھر ربا میں تھوئے تھے آیا نہیں جانا، سعودی حکومت نو کہو اعلان کر دے، سمسام دے رہن دا کوئی انتظام کر دے۔
بیت اللہ میرے نبی دے یاران دا مدرسہ ہے. ہن مدرس کون ہے؟ فرمایا هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اسی اونا امیاں دے وچوں رسول نو بھیجے ہے، اونا ڈانگریاں دے وچوں تے ان پڑھان دے وچوں بھیجے ہے. آن حضرت توجہ کر، اے رسول آیا ہے الذین یتبعون الرسول النبی الامی الذی، اے نبی بھی امی ہے، پھر ذل الامیین تے امیاں دے نگہبان بن کے آئے نے. جدوں امی دی نسبت نبی وال ہوئے گی، ساڈے وال ہوئے گی، اے دا معنی ان پڑھ ہوئے گا، ان پڑھاں دے وچوں آیا ہے. جدو امی دی نسبت نبی وال ہوئے گی، پھر اے نہیں کہنا ان پڑھ نبی، بلکہ امی انہوں کیا جاندا ہے جڑا کسے انسان کولو نہ پڑھیا ہوئے، ڈائریکٹ رب رحمان کولو پڑھیا ہوئے. اور جدا استاد زمین سے ہوئے نبی ہوندا. مولانا ثناء اللہ مرسری رحمت اللہ علیہ دا کلاس فیلو سی مرزا غلام احمد قادیانی کانا الو دا پٹھا. جدو انہیں نبوت دا دعویٰ کیتا ہے، مولانا فرمان لگے او چولے تینو کان پھڑا کے ماسٹر سکول چلی تر مار دے رہے نے، تینو آؤندا جاندہ کچھ نہیں تے ہون کہینے میں نبی ہاں. عیسائی ایک رائٹر گزرے ہے مائیکل ہارٹ، انہیں کتاب لکھی ہے دنیا کے 100 عظیم انسان. او دے ٹائٹل تے پہلا نام لکھ دیتی محمد پیس بھی آفانہم، دنیا دا سب تو عظیم انسان ہے، او دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم. انہوں پوچھن والے پوچھ دیں تو عیسائی ہے حضرت عیسیٰ دا لکھ دا، یا تو یہودی ہے نبی عزیر دا لکھ دا، تو تے نبی نو من دائی نہیں، تو ایدہ نا کیوں پہلو لکھے ہے. سب تو فرینڈ دے ہوتے انہیں ایک جواب دیتا ہے لکھا من سونا ہوئے لکھ کے لے جو حق ادا نہیں ہوندہ. عیسائی کی آندہ ہے اور مسلمانوں نام دے مسلمانوں نبی دی ختم نبوت دے ڈاکہ مارنے والوں. عیسائی کی آندہ ہے میں سارے آندھی سیرت دا مطالعہ کیتا ہے، کسے دے 3 استاد 5 استاد کہے دے 10 استاد نے. آندہ دنیا چی کوئی ہستی محمد دی ہے جدہ زمین دی دھرتی تے رب نے استاد بنایا ہی کوئی نہیں. اے پوری کائنات دا استاد بن کے آیا ہے. انما انا بعثت معلما، انہوں پوری کائنات دا استاد بنا کے بھیجیا گیا ہے. اس واسطے تے اسی آنے ہیں اور مرزے نو نبی کہنے والے ہو. مرزے دی کوئی بدکاری، کوئی عیاری، کوئی گناہ ایک پیج تے لے کے یوسف مسروری نو دے، اگر او دیا کتاباں چو دی بدکاری ثابت نہ کرا میں مسلک کی آدھی حدیث چھڑ دیا. کوئی دنیا دی بدکاری ایسی نہیں جڑی مرزے غلام احمد قادیانی چ موجود نہ ہوئے. کوئی دنیا دی خوبی ایسی نہیں جڑی آمینہ دے لال چ موجود ہے. تھوڑے فیصلہ آباد دا بابا سعید الفتح میں تو نہیں نہ تڑپ گیا سنا دیا. منی قربانی گئی حضرت خلیل دی، فرما برداری تے اطاعت حضرت اسماعیل دی، حسن حضرت یوسف دا، غم نبی یعقوب دا،
چپ نبی زکریا دی صبر نبی ایوب دا عیسیٰ نبی نبیاں چوں نرم تبا حال دا تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا آواز سی داود دی تے شاہی سلیمان دی قبضے چ مخلوقات ساری جہان دی رب دے پیارے محبوب دے رفیق دا صدق مشہور لوگو ابو بکر صدیق دا عدل فاروق نو بھی دنیا ہے جان دی شرم و حیا مشہور پیارے عثمان دی اسی طرح روشن اس اللہ دے ولی دی بہادری جہان یوتے حضرت علی دی نمایا کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی میں صفت کیڑی عرض کران آمینہ دلال دی مثال جدی ملدی نہیں زمین آسمان وچ اے ساریاں ہی خوبیاں نے نبی دو جہان وچ اپنے تے اپنے رہے غیران نو احساس سی دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاس سی مجسمہ اوصافاں دا جوہراں دی کان نی آپ ساری دنیا دی خوبیاں دی جان نی لمحہ چوڑا قصہ تھے منو مقصود نہیں او خوبی نہیں جیڑی سونے نبی چ موجود نہیں ماسا اپنے نبی نو بھیجیا امیاں دے وچوں کنا چ مکے چن چڑھیا جد لو ہوئی سونا کالی کفر دی رات مکان آیا راؤ پولیاں جاندیاں رائیانو گلی باغ بہشت وخان آیا پھسے ہوئے سر جیڑے وچ گناواں دی دل دل مشفق باؤں پھڑ بنے لان آیا دیو مبارکہ سانو لوگو ساڑھے ستڑے نصیب جگہ نے آیا انہاں دا استاد کون ہے محمد رسول اللہ نصاب کیڑا کتاب اللہ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ مدرسہ کیڑا بیت اللہ اس مدرسے ورگا کائنات مدرسہ کوئی نہیں اس نصاب ورگا نصاب کوئی نہیں اس معلم ورگا معلم کوئی نہیں اصحاب رسول اللہ ورگے کائنات شگرد کوئی نہیں پھر مننا مدرسہ بیت اللہ استاد محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نصاب کتاب اللہ پڑھنے والے اصحاب رسول اللہ نے امتحان لین والا امتحان اللہ رزلٹ کیے رضی اللہ تبغہ کیے حزب اللہ جیڑا نہیں مندہ وہ پکا لعنت اللہ جیڑا نہیں مندہ آنا تو فیل پاسیاں گلہ پہ کرنا ہے اللہ فرماندے نے لَهُمْ مَغْفِرَةٌ وَأَجْرٌ عَظِيمٌ تو فیل پاس نو روندے ہیں میں تے انہاں دیاں جیباں دے اندر اجر عظیم دے ٹکٹ پا دیتے نے اللہ امی پور والے پوچھ دے نے انہاں نو عظیم اجر کیوں دیتائی فرمایا انہاں دا نصاب بڑا عظیم سی وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ المسانی والقرآن العظیم اونا دا نصاب بھی عظیم ہے تے جنہیں نازل کیتا نصاب فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَهُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ میں قربان جاواں جدوں اللہ دے فضل دی واری آئی واللہ ذو الفضل العظیم قیامت دے دن دی واری آئی لیوم عظیم
قیامت دے زلزلے دی واری آئی ان زلزلۃ الساعۃ شیء عظیم تے جن نے نصاب پڑھایا او دی واری آئی اللہ فرماندے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ اجے بھی نہیں سمجھیا جدو نبی دے یاراں دی واری آئی قرآن دا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ او قرآن میں تیری عظمت تو لکھاں جانا ہون تے وار دیواں ویکھ لے نبی دے یاراں دی یاری قرآن بیان نہ کرے تے کون کرے میں پیغمبر دے حبداراں دی حبداری بیان نہ کراں تے خور کون کرے تو آنے فیل ہو گئے قرآن دا اولائک علی ھدی من ربہم واولائک ھم المفلحون وہ سارے کامیاب نے سارے ہدایت نے اولائک من الصالحین سارے نیک نے اولائک ھم الفائزون سارے کامیاب نے اولائک ھم المتقون سارے متقین اولائک ھم الصادقون سارے سچے نے اولائک ھم الصدیقون کردار دے بھی سچے نے گفتار دے بھی سچے نے اولائک ھم الراشدون اولائک ھم الوارثون اولائک کتب فی قلوبہم الایمان اولائک حزب اللہ۔ میں قرآن تینوں کتھوں پڑھا بولو قرآن میں تینوں کتھوں سناواں تو کہنے فیل ہو گئے رجال کشی کتاب ہے وہ دے صفحہ نمبر 12 تے لکھے ہے 4 پاس ہوئے باقی سارے فیل ہو گئے تیرے امی پور دا سکول ہوئے اس سکول دی تعداد 500 ہوئے 496 فیل ہو جان تے 4 پاس ہون اٹیک کدے تے کرنے بولو کدے تے اٹیک کرنا استاد تے اٹیک ہوندہ ہے 1,44,000 صحابہ دی جماعت 4 پاس ہو گئے باقی فیل ہو گئے اٹیک کی دیتے ہوئے اور نبی تے اٹیک کرنے واسطے ظالمہ نشانہ صحابہ نو بنانے زمزم دا پانی اسماعیل دیاں ایڑیاں چو نکلے ہے ایسرا اڈیاں پہ مار دینے اما حاجرہ صفا تو مروہ مروہ تو صفا ایسرا کر کے مروہ تے کھڑیاں نے عرشان دے رب نو جلال آگیا ہے اپنی بندی دی بے بسی وے کے پر حاجرہ تیرے 7 پھیریاں اللہ نو انیاں پسند آئیاں نے آواز آئی ہے تے تو بی بی ہے پر تیرے 7 چکر منو انے چنگے لگے نے میں قیامت تک نانو حاجت عمرے دا حصہ ہی بنا چھڑیا ادھرو جبریل ہوندے آن کے اسماعیل دے پیرا تھلے اپنا پر مار دے وچو پانی دا چشمہ ابل دے اما حاجرہ بیندیاں نے مروہ تو دوڑیاں ہوندیاں نے دوالے پتھر رکھ دیاں نے نالے آندیاں نے زم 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 عرشاں تو آواز ہوندی ہے تو تے پانی روکن واسطے زم زم آکھے ایسی اس پانی دا نائی قیامت تک زم زم رکھ چھڑے اس زمزم شفا بھی ہے اس زمزم غذا بھی ہے اس زمزم دوا بھی ہے اس زمزم دعا بھی ہے زمزم پیندیاں جڑی دعا کریں گا اللہ قبول کر لین گے اس زمزم پیندیاں اللہ اکبر تینوں بھوک لگی ہے رج کے پی لے روٹی دی لوڑ ہی کوئی نہیں جڑی بیماری ہے او دے واسطے پی اللہ شفا عطا کر دین گے اس
زمزم پا کے تو لے ہونا ہے بوتلاں چکر رکھنا ہے بوتلاں کئی کئی دن پہیاں رہی دیاں نے کئی کئی سال پہیاں رہی دیاں نے جدو چیک کرنا وہ پانی دا مزہ بھی نہیں بدلے تے رنگ بھی نہیں بدلے اللہ گل کی ہے ایدے چ حکمت کی ہے اللہ امی پور والے پوچھ دینے اے زمزم دا مزہ کیوں نہیں بدلدا رنگ کیوں نہیں بدلدا فرمایا اس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگی ہے اور جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے او دا رنگ نہ بدلے مزہ نہ بدلے جس صحابی نو نبی دا سینہ لگے پسینہ لگے او کیویں بدل جائے نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت صحابہ حضرت مولانا حافظ محمد یوسف مسروری صاحب ایتھے سینہ بھی آلہ ہے اچھی بولو پسینہ بھی علم نشرح لکا عبداللہ بن ام مکتوم اکھاں تو نبینے نے نا پوچھن والے پوچھیا تو اکھاں تو نبینے صحابہ نے پر نبی پاک نو بڑی چھیتی لب لئی عبداللہ بن ام مکتوم فرماندے نے تو حاج پوچھ لیا دس دینا نبی دے پسینے دی خوشبو یہ نہیں ہے منو گلیاں دس دیندیاں نے ایتھوں دی آمینہ دے علم نشرح لکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا علم نشرح لکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا مدنی دے لباں دے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا بھلی ہوئی قوم نو سدھے رائے پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا اگے گل بڑی کمال دیئے سن لو توجہ نہ تڑپ جاؤ گے جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوگوں حقدار بن گئے شان صحابہ عظمت صحابہ رفعت صحابہ شر پنجاب حافظ محمد یوسف مسروری صاحب جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوگوں حقدار بن گئے جنو جنو آقا سونا سینے نال لا گیا یہ تے پسینہ اتنا اللہ ہے اٹھا صحیح بخاری حضرت انس کہیں دینے مہمان آ جاندے نے میرے انس نے کر کپڑے جروٹیاں لپیٹ کے رکھ دیتیاں نے وہ کپڑا بڑا گندہ ہے مہمان آندے نے انس کپڑا تے دھو لینا صحیح ایڈا گندہ کپڑا ہے انس نے کپڑا اتارے ہے وہ پونا جا کے تندوری چ سٹ دیتا ہے مہمان آندے نے انس غصہ کر گیا ہے تو تندور چ سٹ چھڑیا تینوں کیا سی دھو لینا ہے تھوڑی دیر گزری ہے وہ کپڑا تندوری چ لیا کے روٹیاں تے وشا دیتا ہے مہمان آندے نے انس یہ دے چ حکمت کی ہے انس آندے نے گرمیاں تے دن سر جگاں دے پیر میرے گھر تشریف لے آئے سر آپ نو پسینہ بڑا ہوندا سی آپ نے پسینہ پونجن واسطے میرے کولو کپڑا منگیا میں آپ نو ایک کپڑا پیش کیتا جدوں دا سونے نے پسینہ صاف کیتا اوے امی پوریو سن لو وہابیاں نے اینو اپنا پیر منیا ہے وہابیاں نے اینو اپنا رہبر تے رہنما منے آئے اینو اپنا پیشوا منے آئے ایویں گلی گلی میری جماعت دے خطیب مولانا اسماعیل عتیق مولانا مدثر ساجد دیگر علماء ہوکا نہیں دیندے پھر دے کائنات دے پیر چھڑ دے کوئی پیر من لے جدا پیر ہی کوئی نہیں پوری کائنات دے پیران دا پیر ہے ہر پیر دا پیر ہے لیکن جنہوں آہاں پیر منے ہو دا پیر ہی کونی وہ بولو تے صحیح کوئی پیر نہیں حضرت انس آندے نے جدوں دا میرے پیغمبر نے پسینہ صاف کیتا ہے میں انہوں کدی پانی چ نہیں دھوتا انہوں آگ چ سٹ دینا وا نبی دے پسینے دی برکت یہ نہیں ہے میل سڑ جاندی ہے کپڑا بچ جاندا ہے نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ شان
صحابہ، شان اہل بیت، حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب۔ اے میرے نبی دے صحابہ ماشاءاللہ آجو تشریف لاؤ، اگے آجو اگے، میں نہ ہی لیا مایا دو ہی آگئے۔ اے میرے چھوٹے بھائی بھی نہیں تو میرے پتر بھی نہیں، آجو آجو پترو آجو، بس ذرا غور کیجئے، توجہ میرے والی انشاءاللہ بات للکاراں پہن گیاں، للکارے شہید مولانا اسماعیل عتیق صاحب فل پارنا تشریف لے آئے نے، مولانا احمد حسن ساجد صاحب ڈبل پارنا بیٹھے نے، توجہ میرے وال میں بات کر رہا ہوں نبی دے یاراں دی یاری، آؤ نا قرآن اعلان کر رہا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فانهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ اور تو بکواس کرنا ابو بکر دے بارے چ، تو پونکنا ابو بکر دے بارے چ، تینوں پتہ ہی نہیں ابو بکر نے کلمہ ادوں پڑھیا جدوں اجے کسے بھی نہیں پڑھیا۔ تے میرے آقا فرماتے نے اور میرے یارا صدیق سن لے، سب تو پہلے کلمہ تو پڑھیا، قیامت تک جنہیں لوگ کلمہ پڑھن گے صدیق تینوں برابر دا ثواب ملتا رہے گا۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی، اوے ابو بکر او شخصیت ہے جنہیں گمراہی چ بھی شرک نہیں کیتا، ابو بکر او شخصیت ہے جنہیں گمراہی چ شراب نہیں پیتی، ابو بکر او شخصیت ہے جنہیں گمراہی چ بدکاری نہیں کیتی، ابو بکر او شخصیت ہے جنہیں سب تو پہلے میرے نبی دی تصدیق کیتی ہے۔ آقا فرماندے نے قام مقام الانبیاء، اور جیڑا صدیق انبیاء دی جگہ تے کھڑا ہے۔ یہ کیوں آکھے جنہیں نبی آئے نا انہاں اپنے پہلیاں دی تصدیق کیتی تے بعد چاؤن والے دی خوشخبری دیتی میرے تو بعد ہے نبی آئے گا۔ آقا فرماندے نے اللہ میرے تو پہلے تے گئے انہاں دی تصدیق میں کر چھڑی، میرے تو بعد قیامت آئے گی نبی نہیں ہونا، اللہ میری تصدیق کون کرے گا؟ فرمایا تیری تصدیق ابو بکر صدیق کرے گا۔ گلی گلی نگر نگر ابو بکر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر شان صحابہ۔ ابو بکر اور تفسیر قمی اٹھاؤ، شیعہ دی بڑی موت پر تفسیر حسن عسکری اٹھاؤ، میں سنی سنائی بات نہیں کر رہا۔ جدو آقا معراج تو واپس آ رہے نے چھٹے آسمان تے آئے نا تے جبریل نے کیا جبریل ستا آسمانہ دی سیر تے کرا کے لے چلا، میری تصدیق کون کرے گا؟ تے جبریل نے 6ویں آسمان تے کیا سونے تیری تصدیق ابو بکر صدیق کرے گا رضی اللہ تعالی، اونچی کہہ دو رضی اللہ تعالی عنہ۔ کو کائنات ایسا لے آؤ تے صحیح، جاؤ مولانا داؤد راستی صحیح بخاری اٹھاؤ، او دے حاشیے دے اندر حدیث آئی، حاشیے ابو قحافہ اپنے معبد خانے چھڑ گئے، ابو بکر کہنے لگے تو ادھے بتاں دی عبادت کر میں چارہ لے گیا، تے انہاں دے اگے بڑی کھانے پئے نے، ابو بکر آندے نے الا تاکلون کھاندے کیوں نہیں؟ تے ہن اج کل دا مولوی ہوندا اونے کہنا سی میں تے کھاواں نہ تے انہاں دا ہی لگنا۔
اوے کھاندے کیوں نہیں جواب نہیں دیندے؟ ابو بکر آندے نے میرے کپڑے پھٹے نے کپڑے تے دے دیو، پھر بھی جواب ابو بکر آندے نے بھوک لگی ہے روٹی دے دیو، پھر بھی جواب نہیں دیندے۔ امی پوریو میرے صدیق نو غصہ ہوندا ہے، اس طرح کر کے کسے بت دی باں لا دیندے نے۔ ہائے ہائے کام میرے ابراہیم خلیل ورگا کیتا ہے، کسے دی تون لا دیتی ہے، کسے دی لت لا دیتی ہے۔ بارو باپ ہوندا ہے آن کے ویندا بتاں دیاں لتاں باواں لتھیاں نے۔ اوے پتر ابو بکر کی نیر مارے آئی، ابا جی میں نہ کو کپڑے منگے نہ نہیں دیتے، انہاں کو روٹی منگی نہیں دیتی، منو غصہ آیا میں انہاں نو ماریا، ہن انہاں نو کہو منو مارن۔ فرمایا ابا جی انہاں نو کہو میرے پتر بڑے بھلے مانس نے، کسے نو کچھ آندے ہی نہیں۔ ابو بکر نو پھڑ کے غصے نہ گھر لے گئے، اپنی بیوی ام رومان نو جا کے آندے نے وے تیرے پتر نے کی نیر ماریا، بتاں دیاں لتاں باواں توڑ دتیاں نے۔ تے ام رومان آندی ہے ابو قحافہ ہونی سمجھ جا جڑے اپنیاں توڑا بیٹھے نے نہ ساڈیاں کی جوڑنیاں نے۔ تے نال دجی گل جڑی محفوظ ہے سن لو، فرمایا ابو قحافہ انہوں کچھ نہ کئی ابو بکر نو، جس دن انہیں پیدا ہونا سی آواز آئی سی ام رومان میں تینوں اج پتر دے لگا جدا عرشہ تے نا صدیق رکھ دیتا ہے، فرشہ تے نا عتیق رکھ دیتا ہے۔ دے ایمان کی شک کرنے ظالمان جدے بارے چاہتا نے فرمایا سی ابو بکر تیرا ایمان ایک پلڑے پوری کائنات دا ایمان دجے پلڑے پوری دنیا دا ایمان مل کے صدیق تیرے ایمان کا مقابلہ نہیں کر سکے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان صدیق اکبر، شان فاروق اعظم، شان عثمان غنی، شان علی المرتضی، شان اہل بیت، محمد یوسف مسروری صاحب۔ نبی نے اپنے زبان نبوت جو 27 مرتبہ صدیق نو جنتی آکھیا۔ واہ میرے علامہ احسان نے ظہیر اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرما۔ اے چیز بند کرو 27 مرتبہ، ہائے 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 ہائے۔ اور ابو بکر دا معنی ہی نیکیاں دا باپ، نیکیاں دا مرقع، نیکیاں دا مجسمہ، نیکیاں دا گلدستہ، انہوں عربی چ ابو بکر کیا جاتا ہے۔ صدیق انہوں کیا جاندہ ہے جڑا کردار تے گفتار دا سچا۔ علماء اکرام ابراہیم نے رب نہ وفا کی تھی، اللہ نے ابراہیم نو صدیق آکھیا، تے میرے ابو بکر نے مصطفیٰ نہ وفا کی تھی، ارشاد و رب نے صدیق آکھیا۔ دودھ چ پانی پانا نا تے پانی نو دودھ آندا نکل جا، پانی آندا دودھا رہن دے، جدو تینو آگ تے رکھیا جائے گا میں سڑ جاواں گا تینو سڑن نہیں دیاں گا۔ ابو بکر آندے میں محبوبہ تیری تے میری مثال دودھ تے پانی ورگی ہے، میں پانیاں سونیا تو دودھ دے، میں صدیق مر جائے گا تینو کنڈا نہیں چبن دے گا۔ اور میں قربان جاواں ابو بکر تیریاں عظمتاں تو تیریاں شاناں تو بکواس کرنا یہ 17 نمازاں نبی دے مصلی تے میرے صدیق نے پڑھائیاں نے، بلکہ ایک دفعہ ایسا بھی ہویا ہے آقا فرماندے نے مرو ابا بکرن فلیصلی بالناس، میری ماں دیئے اماں شاندیاں نے سوڑیاں میرے باپ نو کھڑا نہ کرو، انہاں دا دل بڑا نرم ہے، وہ دیکھو تھوڑے مسلے تے کھلوتا نہیں جائے گا۔ سونے عمر نو کہہ دیو دا دل سختے، فرمایا شامرو ابا بکرین فلیصلی بالناس، فرمایا سونے عمر نو کہہ دیو ابو بکر نہ کہو، پھر آقا فرماندے نے عائشہ مرو ابا بکرین فلیصلی بالناس، محبوبہ عمر نو کہہ دیو
آقا فرماندے نے ایشا میں نہیں کہہ رہا، عرش دا رب ڈائریکٹ کہہ رہا ہے میرے رب نو میرے مسلح تے صدیق تو علاوہ کوئی دوجا چنگا ہی نہیں لگدا۔ او میں قربان جاواں سن نبی داؤد کڈ لے کتاب سننا کڈ لے حدیث نمبر 4660 اور 60 کڈ لے میرے آقا بیمار ہو جاندے نے، آقا بے اذان ہو جاندی ہے، بلال باری نہ ہوندے نے، آن کے آندے نے الصلاۃ الصلاۃ یا رسول اللہ سونیا نماز دا ٹائم ہو گیا ہے، ادھر میرے ول ویکھو میرے ول توجہ کرو نا، نماز دا ٹائم ہو گیا ہے۔ آقا فرماندے نے بلال کسے نو کہہ دے نماز پڑھا دے وے، بلال نے نظر ماری ہے صدیق نظر نہیں آؤندے، عمر نو پھڑ کے مسلح تے کھڑا کر دیتا جاندا ہے۔ عمر کون ہے جدا 7 فٹ قد ہے، میں تے کل پڑھیا کتاب کے اندر میرے عمر نے اپنے پیر تھلے چمڑا رکھیا ہے، 7 بندیاں نو کہا تسی چمڑا کھچو، یہ 7 بندے زور لا لا کے ہفگے نے، چمڑا ٹوٹ جاندا ہے، عمر دے پیر تھلے وہ نہیں نکلدا۔ ایویں تے میرے نبی نے مانگ کے نہیں لیا، کعبۃ اللہ دا لڑ نپ کے نہیں منگیا۔ او دوستا جتھے موت ہے اوتھے عمر نہیں، جتھے عمر ہے اوتھے موت نہیں۔ او میرے امیرا کٹ عمر نو کتھوں کتھوں کٹے گا، بچے نو داخل کران جانا تے سکول دا ماسٹر کہندا کنی بچے دی عمر ہے، اللہ اکبر کنی عمر ہے تیرے بچے دی، کتھوں کتھوں کٹے گا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے کہا اللہ اکبر، میرے آقا دے حجرے چ آواز جاندی ہے، آقا چار پئی تو اٹھ پیندے نے، جیڑی باری مسجد نبوی چ کھل دی ہے، ادھر میرے ول ویکھو آقا دے نا منہ لا کے آندے نے لا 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 این صدیق، این صدیق، تو آنا علی دا پہلا نمبر ہے، بولو خلیفہ بلا فصل کون ہے؟ علی، آندہ علی دا پہلا نمبر۔ میں کہا علی بات آسا ہو دی ہے، آندہ ہو دی ہے، میں کہا لہا والا علی فی شروع چاہندہ ہے، یا اینڈ تے ہوں دی الف داس دی ابو بکر دا پہلا نمبر ہے، یا داس دی علی دا چوتھا نمبر ہے۔ صدیق کتھے ہوئے، نماز مکمل ہوئی، ابو بکر بھی آگئے، صحابہ نے واقعہ ابو بکر نے سنایا۔ ابو بکر اما عائشہ دے حجرے گئے، فرمایا ابرو ابھی کو ہوا کتھے گئے سو؟ اللہ رسول میں باہر گیا سا، نماز پڑھی؟ فرمایا نہیں۔ فرمایا صحابہ نو کٹھا کر لو نماز دوبارہ پڑھا دے۔ سونیا عمر نے پڑھائی ہے، فرمایا صدیق منو بھی پتہ ہے عمر نے پڑھا چھڑی ہے، پر تو بھی پڑھانا تیری فرضی ہو جائے گی، امادی نفلی ہو جائے گی۔ میں آن والی امت نو دسنا چاہنا میرے تو بعد میرے مسلح دا وارث میرا صدیق ہے۔ اے آندہ ہے کدی ابو بکر نو کافرانہ ظالمہ، آج تو بات سن لو، جن نے بکواس کی تھی صدیق کی صداقت کے بارے سے، جیڑی آنکھ اٹھی آنکھ کر دیتی جائے گی، جیڑی زبان پونکے گی زبان گدی چو کھچ کے کتے آگے پا دیتی جائے گی۔ اینا دلیانو اینا بغیرتانو چوڑیانو کوئی کائنات دا سور ایسا نہیں جڑا صدیق نو کافر آتا، کوئی کتا ایسا نہیں جڑا عمر دے ایمان تے شک کرے۔ یہ سور تے کتے رو بھی پیڑے اور انہاں نو لگام دے کے رکھو، پاکستان دے حالات خراب نہ کرو، حالات خراب ملک دی انتظامیہ کروا رہی ہے، مسلک اپنا اپنے۔ وہ آصف اشرف جلالی ہے، ان کنے مہینے اندر ڈکیا ہے، وہ دا قصور کی ہے، حضرت فاطمہ دے بارے دسیا بھی فاطمہ حصہ لینے واسطے نہیں دیتا، کوئی ایسی گل نہیں، لیکن ایک نے بکواس کی تھی اور کوئی پرچہ نہیں۔ امام سعدی ایک پنڈ چ گئے، کتے پہ گئے، روڑا پھڑ کے نہ لگے مارتے، روڑا زمین چ کھوبیا تے اسمان نو منہ کر کے آندے اللہ تیری عجب قدرت، روڑے بن چھڑے نہیں کتے کھول چھڑے، روڑیاں تے پابندیاں کتے کھلے ہی چھڑ چھڑے رہے تساں، انہاں کتیاں نو پڑے پا کے رکھو، نہیں تے سانو پان دی جاچ۔
تینوں پتہ ہی نہیں قرآن آندا جڑے نبی نوح دی کشتی چ بہ گئے وہ جنتی نے تے جڑے نوح دی کشتی چ بہ جان وہ جنتی جڑے نبی دے روضے ہی سو جان سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے ناروال جگلے دن ایک جا کر کہنے لگا جتھے حضرت حسین دی قبر ہے وہ دے دوالے دیاں قبراں 10 قبراں روشن نے میں کہا ٹھیک ہے مان لئی نے حسین وہی مان لے حسین دی جتی ساڑھے سر دی پاگ دے نبی دا نواز میں کہا جتھے حسین دی قبر ہے ظالمہ 10 قبراں روشن ہے جتھے نبی دی قبر ہے جتھے نبی دی قبر ہے انہوں مننا ہے آندہ ہے نبی دے بستر تے علی سو گیا ہے میں کہا بالکل ٹھیک ہے تے علی پاک ہے میں کہا بالکل ٹھیک ہے علی ناوی سوئے تاوی پاک ہے میں تے علی دا نال اینا باب وضو ہو کے لے تو تے پھنگ پی گیا علی دا نال تو میں کہا نبی دے بستر تے علی سوتا ہے علی پاک ہے بستر کیوں پاک ہے ہوتے نبی سوتا ہے جس بستر تے نبی سو جائے بستر پاک علی سو جائے علی پاک جدی گوچ بستر والا خود سو جائے اس گھوڑے نو پوجنے او دے اتے نہیں بہندہ تھلے ہوں دی ننگنا ہے کیوں ایک گھوڑا حسین دا ہے اجے حضرت حسین گھوڑے تے نہیں گئے اونٹ تے گئے یہ بھی چوٹ چل مان لئی نے گھوڑا حسین میں کہا جے سواری تے نبی دا نواسا سوار ہویا ہے انہوں پوجنا ہے اتے نہیں بہندہ تھلے ہوں دی ننگنا ہے تے جدے کندیاں تے نبی خود سوار ہویا ہے انہوں نہیں مانتا وہ بول دے نہیں ادھر تے نیندر آ گئی بستر نبی دا ادھر تے نیند بھی نہیں پئی یفتح القرآن فی الرحل امام ابن حجر مکی آندہ جدو آقا نے ابو بکر دی گوچ سر رکھا ہے میں لگتا ہی جو میں ریل چ قرآن کھلے محبوب دے پہلے یار دا تے نشان سنیں دا ایک پھول سیندے گلزار دا خوشبو ورتیں دا ہے لقب صدیق عتیق ازلاں تو سیندہ رفیق تک نظر ونج دربار دا ستا کول وکھیندا ایک پھول سیندے گلزار دا خوشبو ورتیندا گل بڑی کمال دی ہے رل روزے باہر آنا اسا کوثر تے مل بینا اسی کول محل دلدار دا دوری مول نسیندا قیامت نو ابو بکر آن گے اللہ کی کہیں گے نا عمل صدیق دے تولو در خلد برید کھولو نا عمل صدیق دے تولو در خلد برید کھولو ریا دین تو سب کچھ واردہ اج کرز لہندہ شان صدیق اکبر شان صدیق اکبر عظمت مصطفیٰ شیر پنجاب حافظ محمد یوسف مسروری صاحب من النبیین والصدیق پہلا نمبر نبی دا دوجا نمبر قرآن چ پہلا نمبر نبی دا دوجا نمبر ایمان چ پہلا نمبر نبی دا دوجا نمبر اسلام چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا اگے آنا بدر چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا اوہ چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا تبوک چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا اوہ آقا دی زندگی چ نبی دے مسلح تے پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا ممبر تے پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا قبر چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا قبراں پھٹن گیاں پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا حوض کوثر تے وی پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا تے جنت وی پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا کائنات کوئی ایسا وخاؤ تے صحیح نہیں آوڑا نہ کوئی آ سکتا ہے اور بولو دے صحیح جبریل معراج دے سفر دا ساتھی بنیا تو دروازے تے چل کے آیا ہجرت دے سفر دے ساتھی دے گھر آقا آپ چل کے گئے
جدو داخل ہوئے نا اندر آقا فرماندے نے صدیق علیحدہ ہو میں کوئی راز دی گل کرنی ہے تے ابو بکر آندے نے سونیا میرے بچیاں جی بہ کے کر چھڑو مر جان گے تیرا راز آلریڈی کرن نبی دا پورا گھرانہ نبی دا ہمراہ حضرت علامہ شہید فرماندے ہوندے سن ہجرت دی رات کوئی چیز ایسی نہیں نبی کو جڑی صدیق دی نہ ہوئے سواری صدیق دی جن نے سواری دی نکیل پھڑی عبداللہ بن عریقہ صدیق دا غلام اور سمانے سفر جس کپڑے چ بنیا گیا امی عائشہ صدیقہ دے سر دا دوپٹہ اور غارے سور چ 3 دن جڑیاں بکریاں دا دودھ جاندا رہیا او بھی ابو بکر دیاں اللہ تے غارے سور چ جدی گوچ سر رکھیا او بھی ابو بکر ہے اوے ابو بکر دا گھرانہ ہی ایسا 4 پیڑھیاں صحابی نے ابو بکر خود صحابی بیٹا صحابی نواسا صحابی بیٹیاں صحابی 4 پیڑھیاں صحابی ہائے ہائے اور علی نو بھی ابو بکر نہ بڑا پیار فاطمہ دا جنازہ آیا تیری کتاب کشف الغمہ فی معرفت الائمہ اربلی دی میرے کو گڈی چ پئی ذرا غور کشف الغمہ فی معرفت الائمہ جلاء العیون ملا باقر مجلسی منتہر الاعمال الارشاد شیخ مفید دی نوٹ کیجئے اگر کوئی دنیا دا ذاکر حوالہ غلط کر جائے میں اس ذاکر نو اپنی گاڑی انعام سے دے گا للکار ہے جنازہ لے للکار ہے للکار ہے للکار ہے للکار ہے للکار ہے جنازہ لے آندہ گیا مسجد نبوی سے حضرت فاطمہ دا علی نے نظر ماری صدیق نظر نہیں آیا پیچھے نظر ماری صدیق پیچھے کھڑے فرمایا گیا فاطمہ دا جنازہ پڑھا فرمایا نہیں بیوی تھوڑی ہے بیٹی نبی دی علی تو آپ پڑھا فرمایا دل بڑا کردا ہے لیکن نبی دی حدیث میرے کان چ گردش کر رہی ہے جس امت چ صدیق موجود ہوئے کوئی دوجا مصلی تے نہیں کھلو سکتا اوے صدیق دے پیچھے جنازہ علی نے پڑھیا حسن نے پڑھیا حسین نے پڑھیا عباس نے پڑھیا ظالمہ جنہوں 2.5 سال تک علی نے امام منیا تو انہوں کافر ہے علی دیا نمازہ کتے سٹیں گا پھر 10 سال تک عمر دے پیچھے پڑے ہائے علی دی شادی ہوئی 11 کتب دا حوالہ 11 کتب شیعہ و اہل بیت لکھ کے دیتا ہے لکھ کے دیتا ہے میرے قائد نے علی دے کر بیٹا پیدا نام رکھیا محمد صلی اللہ علیہ وسلم دوسرا بیٹا پیدا حسن آندے نے ابا جی دا نام فرمایا محمد تو بعد روئے زمین پہ عظمت دا مالک ابو بکر ہی ہو سکتا ہے بیٹا دا نام ابو بکر تیسرا بیٹا پیدا عمر رکھیا چوتھے دا عثمان رکھیا پنجویں بیٹے دا نام عباس رکھیا پوچھن والے نے پوچھے علی بیگانے پہلے اپنا باچ علی آندے نے جنہوں رب نے پیچھے کیتا ہوئے علی انہوں کیویں بگے کر سکتا ہے حسن دے کر بیٹا پیدا ابا جی نام فرمایا ابو بکر دوجا بیٹا عمر عثمان حسین دے کر بیٹا ابا جی نام فرمایا ابو بکر ابا جی بھتیجے دا نام بھی ابو بکر بھائی دا نام بھی ابو بکر بیٹے دا نام فرمایا ہاں حسین علی چاندہ جس گھر چلی داخل ہوئے کہ ابو بکر کھیلتا نظر آئے علی دا بغض سی پھر اپنی بیوہ بھابی دا رشتہ علی نو کیوں حضرت ابو بکر نو کیوں دیتا ہے علی نو بغض سی ابو بکر نا جعفر تیار ساتھ آئے اپنی بیوہ بھابی اسماء بنت امیس دا نکاح کدے نے کیتا ہے ابو بکر محمد بن ابو بکر ہے جو پیدا ابو بکر دنیا تو چلے گئے پھر اس اسماء بنت امیس دا نکاح علی نے خود کیتا ہے کائنات کے لحاظ سے اس واسطے میرے بھائیوں پیغمبر دے صحابہ رحماء بینہم وہ حلقہ 11 تو بریشم کی طرح نرم رزم حق و باطل ہو تو فولاد ہے مومن وآخر دعوانا